عشق وڈا ہوئے تو اجازت ہے وہ ساڈے تو بھی اونچا کر رہے ہیں. عشق دا مقام ساڈے تو بھی اونچا ہو سکتا ہے کسی دا اعتراض کوئی نہیں. عزیزاں دی وقار مولا حسین سرکار نال پیار کیتا ہے. سیدہ زہرا پاک دے در دی گدائی کیتی ہے. میں ہر سال مدینے جانا, بندے مدینے شریف جاندے تے اندر جنت البقیع جاندے, میں ایک باری بھی نہیں. میں اپنے آپ کو اس قابل ہی نہیں سمجھا میں ادھر جاواں. ہوں پیچھے ہی رہنا تو اتھے ہی دعا کر لینا کہ سنیا ہے اتھے بزرگاں دیاں آل محمد دیاں حضور دے آل دے اصحاب دیاں اتھے قبراں نے, اتھے بندیاں روڈ بنا چھڈے نے, کسے بزرگ دی قبر تے پیر آ جائے متے بے ادبی نہ ہوئے. پیچھے ہی رہو یار, اسی جو اس قابل نہیں ہے میں اندر لنگ جائیے, پیچھا رہنا چاہیے. میرے معزز اور محترم سامعین, میں اپنی ہر تقریر وچ درس دیندا رہنا, میری گل نو یاد رکھ لو بیریو. حضور میاں محمد بخش صاحب رحمۃ اللہ علیہ سرکار آپ فرماندے نے بے ادبا مقصود نہیں حاصلی کہ نادر گاہے کوئی باج ادب دے منزلی مقصد تے پا نہیں سکے کوئی. عزیزاں دی وقار نبی دی آل دا ادب کرو, حضور دے صحابہ دا ادب کرو, حضور دیاں بیٹیاں دا ادب کرو, حضور دے بیٹیاں دا ادب کرو, سیدہ زہرا پاک دا ادب کرو, کیونکہ حضور دی بیٹی دا ادب کرنا کہ اللہ سونے دے پاک فرشتیاں دا طریقہ ہے.